حضرت ابراہیم علیہ السلام دا تذکرہ اللہ رب العزت نے انہاں الفاظ دے نال بڑا بہترین انداز دے نال فرمایا کہ انہو کان صدیقا نبیّا، فرمایا کہ او میرا نبی بھی سی تے نال صدیق بھی سی، یعنی تکلیفاں تو بعد، دکھاں تو بعد اللہ رب العزت نے جیڑا انعام دیتا وہ دیتا ہے کہ اے نبی دے نال ہون دے، اے میرا صدیق بھی ہے، میرا دوست بھی ہے۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا دیکھے ساری زندگی تکلیفاں دکھ کٹن تو بعد اللہ او دے رسول نے فرمایا صدیق، اے صدیق اے ساڈا سچا دوست ہے، اس واسطے جیڑا دکھاں تے تکلیفاں دے اندروں وقت گزردا ہے پھر جڑے انعامات ملتے نے اللہ دی طرفوں او دے پھر ایک الگ کی سرٹیفکیٹ، الگ مزے، الگ دنیا، الگ آخرت ہوتی ہے۔ اس واسطے اللہ رب العزت نے جیڑا فرمایا کہ انہو کان صدیقا نبیّا، میرے محبوب او میرا نبی بھی سی او میرا صدیق بھی سی، اس واسطے میں صدیق کہہ رہے ہیں۔ فرمایا کہ ایک معمولی گل نہیں کہ وہ ہر جگہ تے فرمایا کہ وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبَّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ، فرمایا کہ انہیں اتنے امتحان کرے دیتے سن، فرمایا پرچے دیتے سن، فرمایا کہ انہاں سارے جڑے پرچے سن بڑے مشکل سن، بڑے اوکھے پرچے سن، آسان پرچے نہیں سن۔ ایتھے کالج دا پرنسپل امتحان لوے بڑا مشکل ہے، یونیورسٹی دا پرنسپل امتحان لوے بڑا مشکل ہے، سکول دا ہیڈ ماسٹر اعلان ہو جائے، بچے تیاریاں کرتے ہیں کہ پتہ نہیں اسی فیل ہو جائے پاس ہوئیے، لیکن میں قربان جاوا کسے دا پرنسپل ہے دنیا تے، لیکن اس ابراہیم علیہ السلام دا امتحان لین والا پوری کائنات دا رب العالمین ہے، جدا رب آکھے کہ میں امتحان لیا ہے کہ معمولی گل تے نہیں۔ فَأَتَمَّهُنَّ، فرمایا میں او دا امتحان لیا، میں ابراہیم علیہ السلام دا آزمایا۔ سنو یا اللہ کدھا آزمایا؟ فرمایا پہلے میں تعارف کرا دیتا ہے، اور او دی گل سنو کہ میں سب تو پہلے انہوں کی کیا ہے کہ جڑا او دا والد آزر ہے، جڑا بتا دا پجاری ہے بلکہ وزیر مملکت ہے، اور جڑا نمرود دے دربار دے اندر بہت انہوں اعلیٰ مقام حاصل ہے، اور بتاں دی اور مورتیاں بنا بنا کے لوکاں نوں دیندا ہے کہ اے الہ نے، اے مشکل کشا نے، حاجت روا نے، انہاں تو سوا ساڈا کوئی مشکل نہیں کشا نہیں ہے، کوئی سنن والا نہیں، تے لہذا انہاں دی پوجا کرو، انہاں نوں خریدو، گھراں دے اندر رکھو، قبراں دی پوجا کرو، اے سارے وضاحتاں کردے سن۔ اس گھر دے اندر اللہ نے ابراہیم علیہ السلام نو پیدا کر کے دنیا نو دا چھڑیا کہ جدو ہنیر نگری پہ جائے تو پھر میں اونا گھراں دے اندر ہی اپنے چراغ توحید روشن کرتا جنہاں گھراں دے اندر ہندیرے چھا جائے۔ پہلا تبلیغ کرو شروع کی تھی، اللہ اکبر، ایک کرو بڑا اوکھا کام ہوتا ہے، گھر کل کرو گے نا اگلا جا جا تینوں سی جانتے ہیں بڑا تو کتے سانو تبلیغ کرتا پھرتا ہے جا، لیکن سب تو پہلے اذ قال لأبیہ، آئے ہائے کرو یا کیا؟ اللہ نے فرمایا میرے نبی اب کولو نہیں ڈرنا، رب کولو ڈرنا ہے۔ سب تو پہلا جڑا جملہ مخاطب ہو کے آکھیا اذ قال لأبیہ، او میرے ابا جان، ادب دا لفظ نہیں چھڑے آئے، یہ نہیں آکھیا کہ جتا سی کہنے اوے ابا جی، نا نا نا، ادب، احترام،
کافر ہونا اپنی جگہ ہے، اسلام والدین دی بے ادبی دا درس نہیں دیتا، اف کرنے دا حکم نہیں دیتا۔ ابراہیم علیہ السلام نے اس ویلے آکھیا اذ قال لی ابی، او میرے ابا جان، ادب دا لفظ بولیا، کی آکھیا؟ فرمایا یا ابت لما تعبد ما لا یسمع ولا یبصر، اے ابا جان میں تیرے تو سوال کردا جنہاں دی تو پوجا کردا ہے، جنہاں دے سامنے سر سجدے چ رکھ کے، انہاں مورتیاں دے سامنے، انہاں قبراں دے سامنے، انہاں پیراں دے سامنے سر سٹ کے، انہاں دے سامنے اپنی حاجت روائیاں، اپنے مشکل کشائیاں رکھ کے انہاں نو مشکل کشا سمجھدا ہے، انہاں نو حاجت روا سمجھدا ہے۔ ذرا مینوں دس تے صحیح ابا جان، لما تعبد ما لا یسمع ولا یبصر، او میرے ابا جان انہاں دے کان سن دے بھی نے کہ نہیں سن دے، انہاں دی اکھیاں دیکھ دیاں پیاں نے کہ نہیں دیکھ دیاں، کیونکہ میرا رب تے جس رب دی میں پوجا کردا، فرمایا اذا سألک عبادی انی فإنی قریب، او تے بندے تے بڑا قریب ہے، بلکہ اتنے تک نہیں، فرمایا نحن اقرب الیہ من حبل الورید، بندیا تینوں دور جامنے دی ضرورت نہیں، ادھر ادھر لبن دی ضرورت نہیں، اور بندیا جدوں بھی تمہیں نو پائیں گا اپنی شارگ نالوں بھی زیادہ قریب پائیں گا، میں نو پکار کے تے ویکھ، میں نو التجاوا کر کے تے ویکھ، میرے سامنے سوال کر کے تے ویکھ، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي، اور بندیا جدوں تو میرے تو سوال کر دے میں تیرے تے اینا قریب ہونا، فرمایا کہ تو جڑی جیلی گل کردا جانا میں نوٹ کر کے تے قبول کردا جانا ہے، میں الہ تے مشکل کشا، میں حاجت روا، میں پیدا کرنے والا، میں آسمان تے زمین نو بنان والا، میں کائنات نو پیدا کرنے والا، اے جڑا مچھلی سمندراں دے اندر پھر دیے، اور کدی تو جا کے انہوں اناج پایا ہوئے تے بندیاں دس، کدی انہوں ٹکر پایا ہوئے تے دس، اس رب دا اے سب تو بڑا تیرے سامنے الہ تے مشکل کشا اوڑے دی نشانی ہے کہ دنیا دا کوئی سائنسدان بھی انہاں نو رزق نہیں دیندا، لیکن دریا دیاں مچھلیاں نو بھی رزق دین والا محمد دا رب ہے صلی اللہ علیہ وسلم، اس واسطے جیڑا سمندرہ دے اندر مچھلیاں نو رزق دیندا ہے، جیڑا پتھراں دے اندر کیڑیاں نو رزق دیندا ہے، جیڑا جنگلاں دے اندر جانوراں نو رزق دیندا ہے، اوے میرے بندیا تے زمین تے پھرن والا ہے، تینوں میں پیدا کرن والا، جدوں تو بڑا ہو گیا الہ تے مشکل کشا کسے اور نو بنا لیا ہے۔ اس واسطے ابراہیم علیہ السلام نے فرمایا کہ اذ قال لأبیہ، او میرے ابا جان یا ابت لما تعبد ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا، ابا جان جنہ دی پوجا تو کردا پیا ہے، جنہ دے سامنے اپنی چادراں چڑھانا پیا ہے، جنہ نو الہ تے مشکل کشا سمجھدا ہے، میں تیرا بیٹا ہونے دے باوجود ابا جان میں تیرے نال کھل کے گل کردا کہ اے نہ دیکھ سکدے نے نہ سن سکدے نے، بلکہ میں تیرے نال ہور کھل گل کے کردا، میں ابراہیم کہندا ابا جان اے تیرے رتی دانے دے برابر بھی کام نہیں آ سکتے، کام آ سکتے او یہ الہ او یہ مشکل کشا ہے جن 9 مہینے پیڑ دے درمیان رکھ کے تینوں رزق عطا فرمایا،
اور تینوں ماں دے پیڑ دے اندر کون سی تیریاں رکھوالیاں کرن والا سلاسا تین نیریاں دے اندر ہائے ماں دا نیرا او دے پیر دا نیرا دنیا دا نیرا راتاں دے نیریاں دے اندر تو کلائی پیر دے اندر گھومدا پھردا سی لیکن اس رب دیاں کرنیاں ویکھ اس الہ تے مشکل کشا دے کہ او دیاں الہ مشکل کشائیاں ویکھ کے تینوں ماں دے پیر دے اندر بھی تیریاں رکھوالیاں کرتا رہیا تینوں پاسے دیندا رہیا تینوں پرتدا رہیا تے جدوں تو باہر آ گیا باہر آ کے تھوڑا جا ٹرن پھرن لگ گیا پھر تو غیراں دی پوجا کرن لگ گیا کہندا اے بابا جی ساڈے مددگار نے اے بابا جی ساڈیاں مشکلاں حل کردے نے اے ساڈا